کہندا جی نوں میری سنے نا، جیہڑی گل میں کہہ رہیا، میری سن، میری سن توں۔ معاف کر بھائی۔ یار سن تاں سہی، معاف کی، میں کوئی منگن والا کملا؟ ہیلو۔ ہیلو۔ اچھا۔ کیا موت مرنے یار۔ ہاں جی، ہاں جی۔ ہیلو۔ کوئی مسئلہ نہیں، تسی موبائل بھیج دینا۔ اوئے مسئلے نوں چھڈ یار، میری گل تے سن توں۔ بھائی معاف کر۔ او تسی، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ حافظ۔ یار، اندازہ کر بھائی، ساڈے کول ٹائم ہے کوئی نہ، میری سن۔ بھٹھے تے کم کرنے آں، بھٹھے تے اٹاں گھڑنے آں، جیہڑا مکان پئے دے او تساں، ایہہ اٹاں اساں گھڑنے آں۔ سندا پیا؟ تے میں جاؤں گا چک پچھاں۔ تے قربانی تساں کرنی ہے، قربانی؟ ہاں جی۔ کے شے دی، کے کرو؟ بکرا کرنا۔ شاباش، بڑی گل ہے۔ اے بکرے نوں پٹھے پا تے؟ جی ہاں، جی ہاں۔ ہاں؟ جی ہاں۔ بھائی تاں کسے دسیا بھائی تساں کٹا کرو۔ بکرا کرنا باجی، تسی حکم کرو، کوئی کٹے چ حصہ رکھنا، کدھرے ہور رکھ لو۔ اسی تے بکرا کرنا۔ میری سنو، جیہڑا بکرا یا کٹا جیہڑا تسی کردے ہو قربانی، ہاں جی۔ ایہہ ساڈی نہیں ہوندی، میری سن، قربانی اللہ منظور کردا ہے۔ بالکل، بالکل۔ آ گئی سمجھ؟ بالکل۔ جیہڑا تسی کردے ہو، جتنی اوہدے اُتے لوہاں، اتنے تہاڈے گناہ جھڑدے نیں۔ بالکل۔ اللہ راضی ہوندا ہے۔ اک منٹ۔ تے ایہہ صرف 2 منٹ کھڑو یار، ایہنوں بند کرنا، میرے کول ٹائم کوئی نہیں۔ ہیلو۔ ہاں جی۔ او نہیں۔ سارے خدا دی بندے سمجھدے نہیں پئے۔ اپنا بندہ ہے، ویسے کوئی، ہاں، منگن والا ہی۔ او میری تاں سن، منگن والا ہی میں تاں کوئی نہیں۔ ہیلو بھائی، 2 منٹ ٹھہرو۔ بند کر اینوں بھائی یار، گل سن۔ عرض اے، اس بھٹھے تے کم کرنے اسی ست اٹھ بندے آں۔ یار، اوتھے ہو کے کھلو کے گل کرنا۔ ایہہ کہ دکانداری ساڈی۔ کھلو، ایہہ لے، ایتھے تے بندے بہاندے۔ میری سن، جیہڑی قربانی کردے ہو، کردے غریباں واسطے نے؟ ہاں جی۔ ہیں؟ بالکل۔ کہ فریجے چ رکھدے ہو سارے؟ نہ، نہیں، غریباں نوں تقسیم کرنے آں۔ شاباش! ایہو تاں میں مرنا روونا پیا کرینا بھائی، میں ویندا پیا چک۔ ادوں میں جے لیامساں، ہیں؟ تیرے کول میں گوشت جیہڑا توں بکرا کرنا، میرا حصہ رکھنے، گل اتنی ہے۔ ہن اگاں بھاویں فون کر دے، بھاویں جو آ شاپر ہے میرا، ایہدے وچ گوشت دا حصہ میرا رکھنا۔ ٹھیک ہے یار، شاپر ساڈے کول ہوندے آ، توں رکھ لا۔ تیرا پیو کا حصہ۔ گل سن میری، جیلے بندہ شادی تے ودا ہوندا نا، ایڈا سجن ہووے نا، اس ٹائم عقلوں نکلیا ودا ہوندا۔ تے جیلے توں اے قربانی کرنی، جیلے گوشت ونڈنا ہی آ، اولے میں تیرے اس دماغ نکے چبڑ یوں نگل وینا ہے۔ او چبڑا، گل نوں سمجھیا کر۔ اے آ شاپر رکھ لے، میرا گوشت ایہدے وچ پا کے رکھ چھوڑیں۔ میں آ کے چا لیساں۔ اے چھوٹے۔ جی، جی۔ اے شاپر دے وچ نا اک چٹ پا دئیں۔ تے اُتے لکھ دیویں ہیلمٹ۔ ہاں۔ سندا پیا؟ جی ہاں۔ تے چھوٹیا چھوٹا گوشت بکرے والا، اے وچ پیا ہووے۔ اُتے نا مزید تسی اے لکھ دینا، ہیلمٹ فقیر ملمون۔ ہاں، ہاں۔ اے لازمی لکھ کے نا، ایہدے وچ حصہ ڈبل پا دے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بڑی مہربانی جناب۔ جا سکدے۔ زندگی ہووی۔ کوئی مسئلہ نہیں۔ راہ ہی کدوں نے جدوں بندہ تیرے کول نال گل کرے۔ مصیبت۔ او نہیں، اک مصیبت جیہی آ گئی سی۔ ہاں۔ اوئے غریب، غریب مصیبت نہیں ہوندی۔ اے اللہ پاک صرف اے جیہڑی قربانی رکھی ہے، غریباں واسطے رکھی ہے۔ یار، ادھر گل ہوندی پئی، توں جا پرے۔ تیرا حصہ پیا ہوگا، بے فکر ہو جا، ڈبل حصہ رکھ دیاں گے۔ میری سن، جدا میرا کوئی کاروبار ہویا نا، میں اٹھ کریساں، اٹھ۔ تے میرے کول توں گوشت جتنا لے، اے نہیں آکھیندا، اے حق ہی غریباں دا۔ گوشت رکھنا دیونا چاہیدا غریباں نوں، رکھنا نہیں چاہیدا۔ یار، گل کر لین دے مینوں، توں کی ہے ٹینشن تینوں؟ ٹھیک ہے، تے کہہ دتا، گوشت تینوں مل جاؤ گا، جا توں۔ السلام علیکم ٹک ٹاک۔ او وعلیکم سلام۔ سنجاتا ای مینوں؟ سنجان لیا بابا، ہیلمٹ ہے۔ اچھا، اے دسو۔ ہاں۔ قربانی کے شے دی کرو؟ قربانی؟ ہاں۔ حصہ رکھیا ہویا بھائی۔ اچھا۔ اوہدے وچ حصہ رکھیا۔ او حصہ رکھیا ہویا ہے۔ ہاں۔ تے او بڑا لیٹ آونا، کم از کم 5 وجے۔ اچھا۔ کیوں خیر؟ میں وی تیرے کول لیٹ آونا۔ کیوں؟ میں چک ویندا پیا۔ اچھا۔ میں دے آ لونا، دوئے دے۔ اچھا، حصہ رکھنا۔ آ میرا حصہ، آ شاپر۔ ایہدے وچ گوشت میرا رکھنا ہے۔ او اچھا، ہو گیا بابا۔ ٹھیک ہے۔ ہو گیا، ٹینشن نہ لایا۔ پیو سی تیرا حصہ، آ کے لے لیں۔ یار، اگلی واری توں میرے نال دھوکا کیتا ہی، میری سن۔ توں آکھیا ورتی گیا۔ اچھا۔ تے میرا حصہ نہ رکھیو ہوئی۔ تے میں تیری دکان پٹا کے تے تماکو نہ لاواں تے مینوں ہیلمٹ نہ آکھیں۔ ٹینشن نہ لے، پئی ہوسی۔ مہربانی۔ تیری مہربانی۔ وڈی وڈی مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ غریباں دا حق ہوندا ہے۔ غریباں واسطے ہوندا، آپ نہ کھویندا ہے۔ او ٹھیک ہے بابا، اسی تینوں آہندے نہیں پئے رکھاں، آکھدے نہیں۔ او بابا، ہیلمٹ۔ اوئے، کھلو، کھلو، میں اگے تینوں گلیندا ودا۔ گل سن میری۔ ہاں۔ میں دند بھن دیساں، دند۔ ہاں۔ نک بھن دیساں، نک۔ کیوں؟ تینوں سمجھ نہیں؟ میری سن۔ ہاں۔ اے جیہڑا ادھرلا علاقہ ہے، ہاں۔ اے سارا گوشت میں لونا ہے۔ اگلی واری وی توں گٹو بھر لیائی، او سارے میں نال لیندے ہن، او دریائی گھوڑا لے گیا، او لے گیا۔ ہیں؟ آ گل سن، اے قربانی دا گوشت ہر کوئی لینا ہوندا، کوئی توں نہ لینا ہے؟ میں پیا نا آ لیک کئی آ۔ اس لیک کے توں اگر ٹپ کے وکھاویں، جے میں تیرے نال او کریساں جیہڑی میں میرے پیو کیتی آئی۔ اچھا، گل سن۔ میں کدا ہی نہیں ویندا گوشت لونا، میں جاندا پیا نعیم راکڑ نہیں۔ ہاں۔ اس جناب بکرا کیتا، میں ادھر جاؤں گا۔ توں اپنا کام کر جا۔ نعیم تیرا پیو لگدا ہے؟ او میری جو وچ ہے۔ او سسار جدا کرے، او جھوٹا جدا کوئی جھوٹا کرے، گوشت میرا ہوندا۔ توں ونج، اتھوں اگاں نہیں ٹپنا، پچھے جا، اپنے بٹھے تے ونج۔ ونج میں پیا نا بٹھے تے۔ میں جاؤں گا۔ ادھر نہیں جاونا۔ ہاں، ٹپنا، نہیں، ٹپنا۔ ٹپنا نہیں، ٹپی۔ او، توں کو ہٹ نا۔ میرا ہتھ اتھوں نکل جا۔ میں مار گھساؤں۔ کے؟ کے دس؟ کے ہویا؟ لڑدے کیوں ہو؟ پورا میرو۔ ہاں جی، دسو جی۔ کھلو نا، یہ کھلو نا۔ بڑے ماری کیوں مریندے ہو؟ او کچا پٹیا ہویا امرود۔ ہاں جی۔ گل سن، لنگڑی گھوڑی، انصاف دی گل کر۔ کریساں جی انصاف دی گل، دسو جی۔ میرا پتر سمجھ۔ ایدے ویکھ۔ ایں ویکھ۔ آ ویکھ۔ اے؟ وے ہے۔ ایتھوں لا کے ایں ویکھ۔ ویکھ لے۔ آ اگلا کھوہ۔ اے علاقہ میرا یا ایدا؟ او تیرے پیو دا۔ او ایدا جی، ایدا، تیرا، تیرا، تیرا۔ ہٹ جا، چل۔ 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 ٹھیک ہے۔ آ جا پر تو ہو جا پٹھے تے۔ واہ، واہ، پتر واہ، لنگڑی گھوڑی زندہ باد۔ اے مفت دی ٹنگ اڑاوݨ آ گئی۔ مفت دی چبل۔ ہاں۔ بیٹھو جی۔ السلام علیکم راکڑ صاحب۔ آ جا، آ جا۔ وعلیکم سلام، ویکھ لیا تینوں، آ جا۔ ہور سناؤ؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ بھائی، ہک تینوں میں دساں۔ ہاں۔ اس پورے علاقے دے وچ، ہاں، تیری بلے بلے۔ او کیویں؟ کم دھندا ہی توں ٹھیک کرنا۔ مالک دا احسان ہے یار، مزدوری کریندی ہے اپنی۔ تے باقی جناب جیہڑا نا، بندہ ہے تے ہک صرف توں ہے، توں۔ اچھا۔ اے نہ آکھیں مینوں تاں چائی ویندا، چائی ویندا۔ نہیں، نہیں، خیر تے۔ تیریاں گلاں صحیح ہن۔ آ گئی سمجھ؟ غریباں نوں توں پیسے دینا، دانے دینا۔ بالکل۔ رنڑی متڑی نوں دینا۔ بالکل، حق بندا نا۔ آ گئی سمجھ؟ تے غریباں the help, مدد، ہک توں بندہ جیہڑا کرے نا۔ اچھا، ہور تساں، تہاڈا کیویں آوݨ ہویا؟ تساں اپنی گل سناؤ۔ کوئی شادی شودی رکھی کھلے ہو، کوئی خوشی رکھی کھلے ہو؟ اج بڑی تعریف کیتی کھلے۔ یار، غریب آئے۔ اچھا۔ ہر سال اگے پچھے تینوں پتہ ہے، دال مسراں دی۔ ہاں۔ تے اس توں بعد سبزیاں، ہاں، ہاں۔ او وی جیہڑی بچیاں پئیاں نیں، او چا کے تے پکائینے آں۔ غریب دی زندگی کائی نہیں۔ تاں سڑے وتاؤں آ رنگ ہویا ودا ای۔ جیہڑے اے دے نہ آئے، ہاں۔ آ قربانی۔ ہاں۔ اس قربانی تے اساں کوئی بوٹی ہاں، نصیب ہوندی ہے۔ پتہ کہ اصل قربانی دا جیہڑا ہوندا نا مقصد، او غریب نوں دیونا چاہیدا ہے، جیہڑا غریب نہیں کر سکدا۔ شاباش۔ جیہڑا غریب اے گوشت تے اپڑ نہیں سکدا، قربانی کرو، ہاں۔ تے انہاں غریباں دے گھر توڑ۔ اصل غریباں واسطے اللہ پاک نے بنائی ہے قربانی۔ بالکل۔ غریب کھاوے۔ ہن میری سن، فریج دے وچ گوشت رکھی گئے، اوہدا ساہ نہیں رہندا، بجلی وگ گئی۔ ہاں۔ او خراب ہو گیا، مڑ سٹیندے ودے ہو۔ یعنی کہ مقصد اے سوچنا چاہیدا، غریباں دیو، مسکیناں دیو، او کھاون تے اللہ تہاڈی قربانی منظور کرے۔ بالکل۔ اچھا، ہن میری سن۔ بالکل۔ اے آ شاپر ہے یا، اے میری بھین دا حصہ ہے۔ اچھا۔ تے آ حصہ ای آ میرے گھر دیاں دا۔ اچھا۔ آ حصہ ای آ نال گوانڈھی شودے بیٹھے غریب دیاں نوں وی میرے آ رہے ہن۔ اے انہاں دا ہے۔ ہاں ویندا پیا؟ ہاں۔ اے دریائی گھوڑا مسلی او، بھٹھے تے اٹاں۔ جان نہ جان نہ، ہر سال میرے کولوں گوشت لے ویندے نا۔ ہاں، ہاں۔ اوہدے گھر دے آ ویندے کسے لے، کسے لے۔ میں پیا نا انہاں نوں نہیں دیونا۔ اچھا۔ اے میں لے ویساں، میں آپ انہاں نوں دیساں۔ ہاں۔ اچھا۔ تے آ اے میرے چاچے دا۔ آ شاپر دا حصہ ای اے میرے تافی بھرا دا۔ آ اے میرے بھرا کالے دا۔ اچھا، دا مزور جیہا ہے۔ تے آ شاپر ای آ میرا وڈا۔ اے تہاڈے حصے سارے میں دیونا۔ ہاں، اے توں دیونا۔ اچھا، ہک میری منیندا نہیں ہوں۔ ہاں، شاپر کوئی وچ ودے ہی ہن، او میں آکھیا چلو جیہڑا انہاں اگلیاں دیساں۔ بھیناں چوکھے نے۔ ہاں؟ چوکھے بھیناں نے۔ ہکا بھین بڑا ساڈی۔ ہاں، مینوں حصہ تے تیری بھین دا میں دیونا ہے۔ اس مینوں اگلے دے آپ ہی آکھیا، بھاؤ گوشت کریا ہے تے میں نہیں دیویا ہے۔ او غریب جے رنڈڑ دے یہ، ہاں۔ اوہدا رولا مکا چا پچھے تے پر گھلو چا۔ جدوں رنڈڑ دے گھر آئے تے پستان نہیں گھلیے۔ کدے عقلوں نکلیا ہویا فارغ ایں توں۔ ہاں۔ آ شاپر پھدے نا۔ اچھا۔ ہک میں تکلیف تیری مکائینا۔ کی؟ اے جیہڑے تیرے شاپراں دا جیہڑا ہے نا رولا، ہاں۔ اے تیرا میں اجو مکائینا۔ کہ اے شاپراں دے دھکے کھاندا وتے، ہاں۔ تے تنگ ہوندا وتے۔ ہاں۔ اتوں اٹھ۔ ایدھر۔ ایدھر کتھے؟ آ تاں سہی۔ اے کی کرو گے؟ چلو تاں سہی۔ اللہ دے بندے، میں تیرا پاس مکاواں۔ کیا؟ کھلوندا۔ ہک تاں چھوہر بان چنگا۔ یار، اگلے تیار ہوئے، اگلے سجاونا پچھے چک کے۔ چک کے؟ میں کی کریندا پیا؟ آ پھدے نا۔ ہاں۔ آ بکرا ویہندا پیا۔ ہاں۔ اے جیہڑا حصہ ہے۔ ہاں۔ اے بھین دا حصہ جا کڈھے۔ ہاں۔ اے جیہڑی بٹھا ہے نا، ہاں۔ اے بھرا نوں چا دیویں۔ ہاں۔ جیہڑا پچھلا حصہ ہے، ہاں۔ او اپنے گھر دے چا دیویں۔ ہاں۔ تے ساڈے واسطے بچنی کے شے؟ اے توں کھاونے تے شاپراں نوں تکلیف دیونی تے آپ لینی اے تکلیف۔ ہاں۔ اے لے ونجیں توں گھر بنا لوے۔ ہاں۔ ہاں۔ السلام علیکم میرے بھراؤ، نعیم راکٹ اور بس چھرا۔ اے راکٹ ٹی وی HD دی طرفوں تمام اہل وطن نوں عید مبارک۔ عید دیاں خوشیاں تہانوں مبارک ہوون۔ اے راکٹ ٹی وی HD، اے میں غریب اپنا چینل بنایا ہے۔ تہانوں چاہیدا ہے کہ جویں میرے نال دوئے چینل تے محبت تے پیار کریندے ہو، اسے طریقے میرے اپنے چینل تے میرے نال محبت پیار کرو۔ تے سبسکرائب، انگوٹھے والا بٹن، گھنٹی والا، اوہی منڈو تے لائک we کرو۔ تے اے لازمی میرا بھراوو، اے ساڈی ریکویسٹ ہی نے۔ تے آئے ویکھو، اس بھرا نال محبت کریا ہے۔ عباس چھرا وچ ہر فلم دے دیے جایا کرسی۔ عید مبارک۔ ہاں جی، پاکستان زندہ باد۔